ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ وکفی والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما۔ اللہ پاک دی نظر وچ کچھ بھی نہیں، پاویں شکلوں صورتوں چند ہووے، کوئی مول نہیں ہوندا خدا اگے، پاویں قارون نالوں دولت مند ہووے، تے گلیاں علم پڑھیاں گل بندی نہیں، پاویں پڑھدیاں مر گئی لنگ ہووے۔ او یارو رب انہوں پسند کردا، قرآن و سنت دا جڑا پابند ہووے۔ آج دے اس پرفتن دور دے اندر ہر بندہ نبی پاک علیہ السلام نال محبت دا، پیار دا، عقیدت دا، مودت دا دعویدار ہے۔ کسی داری والے نو پوچھ لو
کہ تم اللہ دے نبی نال محبت کرنا ہے؟ وہ کہندا جی میں بالکل کرنا۔ تے جڑا بندہ صبح اٹھ کے سب تو پہلا شیو کردا ہے، سنت دا قتل کردا ہے، انہوں پوچھ لو کہ تو نبی پاک علیہ السلام نال محبت کرنا ہے؟ وہ کہے گا جی جنی میں کرنا ہے انی تے کوئی کر ہی نہیں سکدا۔ جڑا بندہ صبح نماز فجر با جماعت پڑھے اور نماز تو بعد پھر قرآن پاک دی تلاوت بھی کرے، انہوں پوچھو کہ تو نبی پاک علیہ السلام نال محبت کرنا ہے؟ وہ کہے گا جی بالکل کرنا۔ تے جڑا بندہ اٹھے بھی لیٹ تے اپنے ادھورے دن دا آغاز بھی گانے تو کرے، موسیقی تو کرے، قوالی تو کرے، ڈھولک تو کرے، انہوں پوچھو کہ تو نبی پاک علیہ السلام نال محبت کرنا ہے؟ وہ کہے گا جی میں تے جمعیاں ہی اسے لگیاں۔ یعنی دعویٰ ہر بندہ کرتا ہے، آپ علیہ السلام نال محبت دا دعویٰ ہر بندہ کرتا ہے۔ داڑھی والا، بغیر داڑھی تو، نمازی، بے نمازی، نیک بھی، بد بھی، اچھا بھی، برا بھی، سب۔ لیکن یہ جتے نہیں نہ ہو سکتا کہ ایک بندہ نبی پاک نال محبت دا دعویٰ کرے تے حلال کھائے، وہ بھی جنت اندر جائے، ایک نبی پاک نال محبت دا دعویٰ کرے تے حرام کھائے، وہ بھی جنت اندر جائے۔ یہ جتے نہیں نہ ہو سکتا۔ یہ دا مطلب ہے کہ جے حرام کھان والا بھی ٹر گیا، حلال کھان والا بھی ٹر گیا، تو پھر حلال تے حرام چ فرق ہی کوئی نہیں۔ معلوم ہی ہوتا ہے کہ صرف زبان چوں اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نال محبت دا دعویٰ کر لینا ہی کافی نہیں، بلکہ او دے لئی کچھ اصول نے، کچھ شرائط نے، کچھ قواعد نے، کچھ ضوابط نے۔ ویکھو دنیا دا قانون بھی ہے کہ دنیا تے جدوں بھی کوئی دو بندے آپس اندر پارٹنرشپ کردے نے، دو بندے آپس اندر کوئی کاروبار اندر شیئرنگ کردے نے، تو بیٹھ کے پہلے اصول وضع کردے۔ بھائی جان میریاں اے شرطاں نے، وہ کہندا جی میریاں اے شرطاں نے، تو میریاں منی میں تیریاں مننا گا، آپاں آرام نال نبھائی جاواں گے وقت۔ دنیا تے کوئی رشتہ بینجدا نہیں جڑا اصول و ضوابط تو بغیر ہوئے۔ ہر رشتہ ادو ہی پروان چڑھدا ہے، پورا رہندا ہے جدوں او دے اندر شرائط دی پابندی ہوئے۔ میں تنوں مزید آسان کر کے مثال دینا، اے جڑا جدوں نکاح ہوندا ہے، دو خاندان کٹھے ہوندے، ایک خاندان دی لڑکی ایک خاندان دا لڑکا، آپس اندر دو خاندان جڑ رہے ہیں۔ اے میاں بیوی دا رشتہ جدوں جڑدا ہے تے بھی شرائط تے جڑدا ہے۔ اے تسی نکاح نامہ ویکھیا او دے اوتے باقاعدہ شرائط دا خانہ الگ بنے۔ نکاح نامہ ویکھیا جے کدی کہ نہیں؟ بولو۔ اچھا جنہ نہیں ویکھیا نا انہوں نے دس دیا جب یہ کی شے ہوندی ہے۔ جڑا نکاح نامہ ہوندا ہے او دے تے بھی شرائط دا ایک خانہ خالی ہوندا ہے۔ او کیوں ہوندا ہے بھی دلہے والے تے دلہن والے آپس اندر اگر کوئی اپنی گل بات کو اصول و ضوابط کو شرائط طے کرنا چاہتے ہیں تو کر لیں۔ تو کی سمجھ آیا کہ دنیا دا کوئی بھی رشتہ بغیر قانون تی پابندی کریاں پورا لے سکدا نہیں، یہ لیے ضروری۔ ہن ساڈا اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نال ایک رشتہ ہے، بڑا اعلیٰ رشتہ ہے، بڑا مضبوط رشتہ ہے اور بہت عظیم ترین رشتہ ہے۔ رشتہ کیے اسی اپنے محبوب دے امتیاں او ساڈے نبی، اسی اپنے پیر دے مرید ہاں او ساڈے پیر،
اسی اپنے مرشد دے غلام ہاں، وہ ساڈے جناب مالک نے اور ساڈے مرشد، یہ ساڈا رشتہ جڑیا اللہ دے محبوب پیغمبر۔ یہ بھی رشتہ ہے نہیں جڑیا، یہ لئے بھی کچھ اصول نے، یہ لئے بھی کچھ شرائط نے۔ اللہ پاک نے اپنی پاک کتاب قرآن پاک دے اندر نبی پاک علیہ السلام نے جڑا ساڈا رشتہ جڑیا ہے یہ لئے کچھ اصول بنائے۔ پر میں گل سنو دنیا والے ہو، تسی میرے محبوب علیہ السلام نے اپنا رشتہ جوڑ دیو، اس رشتے دے نال میں کچھ شرائط رکھنا، جیڑا جیڑا بندہ ان شرائط دی پابندی کرے گا وہ ساریاں پابندیاں کرے گا تے پھر او دا دعویٰ قابل قبول ہوئے گا تے نفع بخش ہوئے گا۔ تے جیڑا بندہ اللہ دے پیغمبر نال سکائی دعویٰ ہی کرتا رہے محبت دا، اصول و ضوابط پورے نہ کرے، او دی محبت دا کوئی صلہ تے فائدہ لب سکدا؟ بولو نہیں لب سکدا۔ اے ہن اصول جڑے تے شرائط جڑیاں نے وہ اللہ نے قرآن چ بیان کیتیاں، کتے بیان کیتیاں؟ بولو، بول دے کوئی نہیں، چوڑ چول لبے نے کہ کوئی نہ۔ ہائے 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 اثر روڑا ہی ہے، ایتھے کرسی ڈا کے نا اتنے دیکھ رکھو یار بندے بولڑ تو صحیح۔ کی خیال پکائے اور چوڑ پکے نے تے دیکھاں مسیطے آ گئیاں نے، اس بات تے ٹینشن نہ لاؤ، انشاءاللہ تقریر مک دی جائے گی، دعا تو بعد چوڑ ہی چوڑ ہو جانا ہے انشاءاللہ۔ تے تھوڑا جا بولو ماشاءاللہ۔ اے جڑے اصول نے نبی پاک نال محبت دے، اے کتے لکھے نے؟ بولو کچھ ہی بولو، قرآن پاک لکھے نے۔ پڑھ دیو نا ماشاءاللہ، قرآن پاک پڑھ دیو نا۔ ہاتھ کڑے کرو ہاں وہ بندے جڑے جنہاں نے آج قرآن پاک دی تلاوت کی تھی آج۔ او ماشاءاللہ ساری کی تھی۔ آج ساڑھا سب تو وڈا روڑا ہی ہے، اے جڑے روڑے پہ پھر دیں اب آپی ہے، بریلوی ہے، دیوبندی ہے، شیعہ ہے، اب فلانا ہے فلانا ہے فلانا۔ یہ سب تو بڑی وجہ ہے یہ بھی اسی قرآن نہیں پڑھتے۔ ان جیسی اپنے آپ کو کہنے اسی نبی پاک دے ہوتی قرآن اسی پڑھ، کاش اسی قرآن پاک پڑھ دے ہوئے، نہ سانو قرآن آوے نہ سانو دا ترجمہ آئے۔ مولانا صاحب بندے نے آیت کوئی اور پڑھ جاندے نے، ترجمہ کوئی اور کر جاندے نے، اسی کہنے سبحان اللہ۔ بس سانو پتہ دے ہوں نہیں بھی جڑی آیت پڑھی ہو دا ترجمہ ہوں تانوں کیا ہونا، ہوں تے کہیں مولویاں نے بھی ترجمہ نہیں ہوتا، ہوں تے روڑا ہوں جی مکیا پہ، لیکن ترجمہ ضروری کم مت کم یار اللہ دے محبوب پیغمبر دا امتی ہون دے ناتے قرآن دا ترجمہ دی یار بہت ترجمہ ہوندہ نہیں تے پھر وہ معاملہ خراب ہے جدہ جویں دل کرے قرآن دی آیت پڑھ کے جدھر مرضی تانو ڈال کہوں گے تو ترجمہ نہیں۔ وہ میں نے گالی یاد آ جاندی، وہ ایک نام بندہ فوت ہو گیا تے جائیداد ہوتی بڑی ہوئی تے ہن جناب ماں نے سوچا ایک دا بیٹا بھی ساری جائیداد تے اے دے نام لگ جانی ہے تے میں کوئی دا طریقہ لاواں بھی ساری جائیداد میں نو ملے۔ انہیں جناب مولوی صاحب نے مشورہ کیتا، مولوی صاحب نے کہنے لگی بھی منڈا او دا پیو فوت ہو گیا تے میں ہن کیونکہ میرا پتر ہے تے کو ساری جائیداد تے ادھر جانی کوئی دا مسئلہ ہے بھی ساری میں نو لب جائے کوئی طریقہ ہے۔ انہیں کہا بھی طریقہ تے کوئی نہیں انجدہ، انہیں کہا بھی پھر بھی کوئی ہوئے مسئلہ انجدہ تے، انہیں کہا انجدہ کوئی مسئلہ ہے کوئی نہیں لیکن انجدہ مسئلہ بنا آنا یہ بنا۔ انہیں کہا بن بھی جانا نو کیڑی شاہ نہیں بن جڑی مرضی شاہ بناؤ نہ پھر بناؤ۔ انہیں انج نہیں بننا کیویں بننا انہیں انج بننا ہے، سمجھ آئی کہ نہیں ہے انج بننا۔ انہیں آکھے بھی ہو جائے گا تسی مسئلہ بنا، انہیں کل تو آدھے پتر نو لے کے آپ دے نار آمین تے میں کل تے مسئلہ بنا رکھاں گا۔ انہیں آدھے پتر نو جا کے آکھا بھی پتر جدو باپ فوت ہو جائے نا او دے فوت ہو جان تو بعد ساری جائیداد ماں دی ہوندی۔ انہیں ابا تو تیرے کو سنے
مسئلہ تو یہ باپ دے فوت ہو جان تو بعد جڑا کوئی جائیداد چ حصہ وراثت دے وچ بیوی دا وہ حصہ انہوں ملنا ہے، باقی تو سارا وارث جو پتر ہونا ہے نا سارا حصہ ماں دا. انہیں آخیا ہے کتنے لکھا ہے قرآن چ لکھا. انہیں آخیا تین یقین نہیں دیا تین مولوی صاحب کو پچھاؤں. مولوی صاحب وہ ایت تے کٹ کے بکھاؤ جس ایت میں لکھا بھی باپ دے مرن تو بعد ساری جائیداد ماں دی ہوئی. انہیں کہا ویکھو لکھی ہوئی کتے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب. وما کا تسی بھی پڑھو وما کا سب. انہیں ساری جائیداد ماں دی تو گھٹا کھا گئی سارا کچھ ماں. ہن وہ اگوں بیچارے انہوں ترجمہ نہیں سی آندا. تانوں نہیں نہ آندا کہ نہیں آندا؟ تسی بھی ماں کے ساتھ ہی ہو سارے. انہوں بھی نہیں سی آندا بھی ماں کے ساتھ. وہ ہن چپ کر گیا. انہوں جی قرآن دا ترجمہ آندا ہوندا تو کہندا مولوی جی یہ ترجمہ بندا ہی نہیں. لیکن یہ بھی وہ ماں کا سب سی. انہوں پھر پتہ نہیں لگا. اس واسطے کم از کم قرآن دا ترجمہ یاد کرنا ضروری ہے. تقریر آپ کرنی ہے تسی سننی ہے پتہ نہیں یاد رکھنی ہے کہ نہیں رکھنی. لہذا ایک گل اج میرے نال نہیں اللہ نال وعدہ کرو کہ جنی زندگی تہاڈی باقی ہے اللہ جاندا کنی ہے. اللہ نال وعدہ کرو کہ میں انشاءاللہ قرآن دا ترجمہ ضرور پڑھاں گا. کہو انشاءاللہ. او یار اینا کتے کرنا مسلمان تے بڑے مومن تے نبی پاک دے عاشق تے یہ تے وہ کم از کم اینا دے کرو یار جیڑی کتاب ساڑھے کوڑا یہ دا ترجمہ ہی پڑھ. اینا دے کر اور کچھ نہیں کر سکتے جے قرآن دا ترجمہ دے یاد کر. اللہ توفیق عطا فرمائے اچھی آمین. تو یہ اصول نے قرآن پاک اندر اصول تے بابا سارے نے تے ٹائم بابا سارا لگنا ہے تے لیکن میں انہاں وچوں شارٹ کٹ کر کے دے 5 اصول بیان کرنا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نال محبت اور پیار دے کنے اصول او بولو کنے اصول 5 بیان کرنا. ذرا توجہ کرنا. پہلا اصول کی پہلا اصول ہے کہ جڑا بندہ نبی پاک نال محبت دا دعویٰ کردا ہے نا انہوں چاہیے اللہ دے پیغمبر تے ایمان لے کے آئے. کی لے کے آئے؟ بولو ایمان لے کے آئے. یہ لکھیا کتے؟ یہ قرآن چ لکھیا. ذرا توجہ. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد ہند گل نہیں بننی کملی والے دا نام آئے درود دی چھل آئے جناب محمد صلی اللہ علیہ وسلم. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینے تے نازلن والا قرآن بیان کردا ہے. فرمایا یا ایوہا الذین آمنوا آمنوا باللہ ورسولہ. فرمایا امام دا دعویٰ کرنے والو ہے امام دارو اللہ جی کی گل ہے. فرمایا آمنو ایمان لے کے آؤ باللہ اللہ تعالیٰ دے ورسولہ اور دے رسول دے ایمان لے کے آؤ. حضرات محترم اگر تسی توجہ نال گل سن رہے ہو تسی حیران ہو گئے ہو کہ نا اللہ پاک پہلے فرماندے نے اے امام دارو پھر اللہ فرماندے نے ایمان لے کے آؤ. جے ایمان لے کے آئے نہیں تے پھر امامدار کہہ کے بلایا کیوں ہے؟ پہلے آکھا یا ایوہ الذین آمنو پھر آکھا آمنو باللہ اے امامدارو ایمان لے کے آؤ. اللہ سنیا جے حج ایمان نہیں لے کے آئے تے امامدار کہہ کے بلام دا معنی کیا ہے؟ اصل اندر گل لے وے کئی بندے نام دے مومن ہوندے نے کئی بندے ناریاں دے مومن ہوندے نے کئی بندے اعلانہ دے مومن ہوندے نے کئی بندے اشتہاراں دے مومن ہوندے نے کئی بندے سپیکراں چ بولن دے مومن ہوندے نے کئی بندے فلیکساں دے مومن ہوندے نے کئی بندے دعویاں دے مومن
ہوندے نے وہ صحیح مومن نہیں ہوندے وہ صرف کھوکھلا دعویٰ کردے نے اللہ فرماتے نے کائنات دے لوگوں جڑا بندہ محض دعویٰ کرتا ہے امام دا اپنا نام لکھواتا ہے مومن اشتہارات دیتا ہے مومن اعلان کرواتا ہے مومنین حضرات دا لیکن صحیح معنی ایمان نہیں لے کے آندا انہوں دے دعوے دا کوئی فائدہ نہیں ہوندا اللہ سنیا پھر صحیح معنی ایمان کون لے کے آئے گا فرمایا صحیح معنی ایمان ہوندا ہوئے گا جڑا اللہ تے اللہ دے رسول تے ایمان لے کے آئے گا یہ بار بار ایمان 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 پہ ہوتی ہے ایمان کہندے کنوں نے لہذا پہلے ایمان دا ڈیفینیشن سمجھنا ضروری ہے آؤ میں تانوں سمجھاواں تاکہ تانوں پتہ لگ جائے ایمان کہندے کنوں نے اللہ جو کہندے نے ایمان لے کے آؤ ایمان لے کے آؤ ایمان لے کے آؤ ایمان ہے کڑی شے دا نام ہے حضرات دی وقار امام دا معنی یقین کرنا امام دا معنی کی بولو یقین کرنا یقین کنوں کہندے نے یقین انہوں کہندے نے میں تقریر پیا کرنا میں تواڈے ول پیا ویکھنا تسی میرے وال پہ ویکھ دے ہو تے میں آکھاں او باہر بڑی تیز بارش لگ پئی ہے ایتھے ایک بندہ اٹھدا ہے باہر چلا جاندا ہے تے جا کے جے کر کے ہاتھ کردا ہے تو دے ہاتھ تے تین چار قطرات بارش دے گردے نے واپس آندا ہے آ کے کہدا مولانا مینوں یقین ہو گیا باقی بارش ہوندی پئی ہے اینوں ایمان نہیں کہندے اینوں یقین نہیں کہندے پھر اینوں کی کہندے نے اینوں تصدیق کہندے نے اینوں تصدیق کہندے نے کیونکہ انہوں میرے تے یقین نہیں آیا انہیں میرے تے ایمان ہی لے کے نہیں آندا اگر میرے تے یقین ہوندا اٹھ کے نہ جاندا ایمان کینوں کہندے نے ایمان دا نام ہے میں تقریر کردا پیا میں تواڈے ول ویکھدا پیا تسی میرے ول ویکھدے پئے ہو میں آکھاں باہر بڑی تیز بارش ہوندی پئی ہے تواڈے چوں کوئی بندہ اٹھ کے باہر جاوے بھی کوئی نہ ہو تواڈے چوں کوئی بندہ پیچھے مڑ کے ویکھے بھی کوئی نہ ہو ہر بندہ میرے ول منہ کر کے کہے وے مولانا تسی کہہ دیتا تے سانوں یقین آ گیا دیکھن دی لوڑ نہیں رہ گئی اینوں ایمان کہندے نے اینوں یقین کہندے نے حضرات دی وقار جنت میں بھی نہیں دیکھی جنت تسی بھی نہیں دیکھی لیکن جنت ہے کہ کوئی نہ جنت ہے کیوں اللہ دے نبی نے کہہ دیتا سانوں یقین آ گیا جہنم میں بھی نہیں دیکھی جہنم تسی بھی نہیں دیکھی اللہ مینوں بھی نہ بخائے اللہ تانوں بھی نہ بخائے لیکن جہنم ہے کہ کوئی نہ جہنم ہے کیوں نبی پاک نے کیا دیتا سانوں یقین آ گیا فرشتے میں بھی نہیں دیکھے فرشتے تسی بھی نہیں دیکھے لیکن فرشتے ہے کہ کوئی نہ فرشتے ہے نے کیوں اللہ دے نبی پاک نے کیا دیتا سانوں یقین آ گیا حضرات دی وقار امام نے دا نام ہے جو اللہ دے پیغمبر زبان تو کہہ دین وہ حق ہوندا ہے جو کملی والے زبان تو کہہ دین وہ پاک ہوندا ہے جو کملی والے زبان تو کہہ دین وہ سچ ہوندا ہے آسمان تڑام کر کے زمین تے گر سکدا ہے زمین اندر تراڑا پہ سکدیاں نے سمندر اندر گلک سکدیاں نے سورج مخالف صفت تو طلوع ہو سکتا ہے روز قیامت قائم ہو سکتا ہے میری عقل غلط ہو سکتی ہے میری سوچ غلط ہو سکتی ہے میری نظر غلط ہو سکتی ہے میری بصیرت غلط ہو سکتی ہے میری بصارت غلط ہو سکتی ہے حضرات دی وقار چاچا غلط ہو سکتا ہے وکیل غلط ہو سکتا ہے وزیر غلط ہو سکتا ہے صدر غلط ہو سکتا ہے مدر غلط ہو سکتا ہے پیر غلط ہو سکتا ہے مرشد غلط ہو سکتا ہے گدی نشین غلط ہو سکتا ہے عالم غلط ہو سکتا ہے شیخ الحدیث غلط ہو سکتا ہے سب کچھ ہو سکتا ہے لیکن میرے پیغمبر کی زبان چو نکلیا ہویا جملہ غلط نہیں ہو سکتا ایمان کہندے نے اینوں کی کہندے نے ایمان جو نبی پاک نے کہہ دیتا حق کے جو سونے نے کہہ دیتا اللہ کو دل نبی دے پیار کولوں رج دائی نہیں دل نبی دے زندہ
دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں سونا ایہو جہاں جگ وچوں لبدا ہی نہیں میرے نبی دی زبان میرے واسطے قرآن کسی اور دا بیان چنگا لگدا ہی نہیں کسی اور دا بیان چنگا لگدا ہی نہیں فرمایا یا ایوہ الذین آمنوا آمنوا باللہ ورسولہ فرمایا امام دا دعویٰ کرنے والو اللہ تے مان لے کے آؤ تے اللہ دے رسول تے مان لے کے آؤ میں دس دا پیا ایمان کنوں کہندے نے ایمان دا نام ہے کملی والا جو کہتے وے حق کملی والا جو کہتے وے سچ میں نہیں جاندا عقل نو میں نہیں جاندا تفکر نو میں نہیں جاندا تدبر نو میں نہیں جاندا قانون نو میں نہیں جاندا ضابط نو میرے واسطے فکر بھی محمد رسول اللہ میرے واسطے تدبر بھی محمد رسول اللہ میرے واسطے قانون بھی محمد رسول اللہ میرے واسطے ضابطہ بھی محمد رسول اللہ میرے واسطے لا بھی محمد رسول اللہ میرے واسطے جج بھی محمد رسول اللہ میرے واسطے سب تو بڑا بھی محمد رسول اللہ جتھے کملی والا اوتھے دوجا کوئی نہیں جتھے آمنہ دا درہ یتیم اوتھے دوجا کوئی نہیں پیر سارے تھلے مرید سارے تھلے مرشد سارے تھلے رہبر سارے تھلے گردِ نشین سارے تھلے وزیر سارے تھلے مشیر سارے تھلے پرائم منسٹر سارے تھلے صدر سارے تھلے شیخ الحدیث سارے تھلے عالم سارے تھلے مفتی سارے تھلے علامہ سارے تھلے سب سے زمینہ تھلے سب سے آسمان تھلے سب سے زمینہ دی مخلوقہ تھلے سب سے آسمان دی مخلوقہ تھلے رابط کے قادر اگر سب تو کوئی اچھا کھڑا ہے آمینہ دا در یتیم کھڑا ہے سارے تھلے بولو سارے بولو بھی سارے سارے نہیں بولتے سارے سارے تھلے اللہ اللہ لاکھ دنیا بچ سونے حسن پر سابے اتے تو تھلے لاکھ دنیا بچ سونے حسن پر سابے اتے تو تھلے نبیاں بیچوں اوتی لوگوں نبیاں بیچوں اوتی لوگوں ہو گئی پلے پلے بولو اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد کھول کے قرآن دیکھ شان میرے پیر دا دنیا دی لڑی بچوں نبیاں دی لڑی بچوں موتی جے اخیر دا جے دیاں گلاں اسیاں کر دے دیاں گلاں اسیاں کر دے او میرے مدنی سرکار اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد میرے گھر ازاد پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نادر ان والا اللہ دا قرآن ہے فرمایا یا ایوہ الذین آمنوا آمنوا
बिल्लाहि व रसूलिही। अल्लाह कायनात दे लोगों अल्लाह ते मान लेके आओ ते अल्लाह दे रसूल ते मान लेके आओ। हज़रत दी वकार अल्लाह दे पैगंबर ते मान लेके आना है। मैं तुहानू समझाता पिया, मैं तुहाडे दिमाग अंदर गल पाउण दी कोशिश करदा पिया, मैं तुहानू नुक्ता दस्सण दी कोशिश करदा पिया। ईमान कहंदे किनू ने? ईमान केड़ी चीज दा नाम है? अल्लाह दे पैगंबर ते ईमान किवें दा करके आना है। हज़रत दी वकार ईमान दा नाम है। अल्लाह दे पैगंबर जो कह देनो हक हुंदा है। अकल विच आवे तां हक है, अकल विच ना आवे तां हक है, समझ विच आवे तां हक है, समझ विच ना आवे तां हक है। साइंसदान मनण तां हक है, साइंसदान ना मनण तां हक है। मौलवी साहब मनण तां हक है, मौलवी साहब ना मनण तां हक है। मैं अकल नू गलत कह सकना, मेरी अकल खराब हो सकती है, कमली वाले दी गल गलत नहीं हो सकती। इमाम साहब गलत हो सकते हैं, कमली वाले दी गल गलत नहीं हो सकती। बसारत गलत हो सकती है, कमली वाले दी गल गलत नहीं हो सकती। मैनू समझ विच आवे मैं तां मन्नांगा, मैनू समझ विच ना आवे मैं तां मन्नांगा। मैं तुहानू एक निक्की जी मिसाल देना। अल्लाह अकबर, अल्लाह मौका देवे, अल्लाह तुहानू मक्के भी ले जाए, मदीने भी ले जाए। जाना जे कि नहीं जाना? जी बोलो। अल्लाह मैं दुआ करना जिन्हें बैठे ने इन्हां नूं मक्के दी बहार भी दिखा दे, मदीने दा बाजार भी दिखा दे। अल्लाह कई बंदे कहते ने मदीने नूं मनदे ही कोई नहीं। इधर देखो, इधर देखो, असीं मनने आ, इंज मनने आ जिवें मनण दा हक है। अल्लाह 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 तेरा कुंदन जो देखोगे ज़माना भूल जाओगे। ज़माना भूल जाओगे, कभी जो तैबा जाओगे तो आना भूल जाओगे। नहीं तेरा ज़्यादा चांद तारों अपनी रंगत पर मेरे आका को देखोगे चमकना भूल जाओगे। मेरे आका को देखोगे चमकना भूल जाओगे। अगर तुम मुक़ाबिर से मेरे नबी की नात सुन लोगे, अगर तुम मुक़ाबिर से मेरे नबी नात सुन लोगे, मेरा दावा है तुम गाना बजाना भूल जाओगे। मेरा दावा है तुम गाना बजाना भूल जाओगे। कभी जो तैबा जाओगे तो आना भूल जाओगे। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना। अल्लाह तनु मक्के ले जाए, अल्लाह तनु मदीने ले जाए। अल्लाह अल्लाह जदों तुसीं मक्के जांदे हो, उमरा करन वास्ते जांदे हो ते किवें जांदे हो? दो हिराम दियां चादरां ले लैंदे हो। जरा तवज्जो रखना, मैं तुहानू दस्सण लगा अल्लाह दे नबी ते ईमान किवें लेके आना है। अल्लाह अकबर, अल्लाह दो चादरां ले लैंदे हो हिराम दियां अनसरियां, वो दो चादरां इल्हाम दियां जनाब हिराम दियां अनसरियां लैके अपने बदन ते पहन लैंदे हो। लाहौर गए हो ते लाहौर दे विचों जा ते बैठ गए हो ते चले गए हो मक्का मुकरमा दे अंदर। मक्का मुकरमा जद्दे जाके जनाब जहाज उतरेगा, जद्दे तो कुछ देर पहला वो मीकात गुजरेगा, जिहड़ा मीकात ते जनाब साडा बनदा है। उत्थे जनाब उमरे दी नियत हो जाएगी। उमरे दी नियत करके जद्दे उतरे, जद्दे जनाब गड्डी विच बैठे मक्का मुकरमा चले गए। मक्के पहुंच के अपना सामान होटल विच रखिया ते चले गए जनाब मस्जिद हराम अंदर। मस्जिद हराम अंदर जाके की करना है? उमरा करना है।
عمرہ کتوں شروع ہوئے گا حضرات دی وقار جڑا عمرہ ہے نا وہ شروع ہوئے گا طواف تو تے طواف کتوں شروع ہوئے گا طواف جناب حجر اسود تو شروع ہوئے گا طواف حجر اسود تو شروع کیتا جائے گا حجر اسود تو شروع کر کے کنے چکر لانے پین گے 7 چکر لانے پین گے پہلا چکر شروع کتوں ہوئے گا حجر اسود تو تے مکے گا کتے مکے گا کتے مینوں لگدا تہاڈیاں بھی لگدا بیٹریاں ڈاؤن ہو گئی آواز آ رہی ہے میری کہ نہیں آ رہی جی آواز آ رہی ہے تے توجہ میرے وال رکھو بجلی آندی جاندی رہ گئی پاکستان چ رہ کے نیرے دا عادی ہونا چاہیے اس بات تے توجہ میرے وال رکھو میں کی گل کر رہا میں کہہ رہا کہ عمرہ شروع ہوئے گا طواف تو طواف شروع کتوں ہوئے گا حجر اسود تو حجر اسود تو چکر شروع کرنے نے کنے چکر لانے نے بولو 7 چکر لانے نے چکر شروع کتوں ہوئے گا حجر اسود تو چکر مکے گا کتھے حجر اسود تو اندرا توجہ کرنا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا درا حجر اسود تو چکر شروع کر دیتا واپس حجر اسود تے آئے 1 چکر پھر حجر اسود تو شروع کر دیتا واپس حجر اسود تے آئے 2 چکر پھر حجر اسود تو شروع کر دیتا واپس حجر اسود تے آئے 3 چکر 4 چکر 5 چکر 6 چکر 7 چکر لگا ہے حضرات دی وقار توجہ بات نظمی نہ کر بھائی چپ کر کے آواز جا رہی ہے سنم دی آواز ہے تیرا غلط طریقہ آواز جتوں تک جا رہی ہو تک توجہ رکھو میں وقت ضائع نہیں کرنا چاہتا توجہ رکھنا کوئی بجلی دے اسی محتاج نہیں نہ اللہ دا ذکر محتاج ہے تہاڈی توجہ ہوے تسی ادب نال بیٹھے ہوو تے آواز تہاڈے تائیں پہنچے گی توجہ رکھنا اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا حضرات دی وقار غور کر دے جانا ذرا اور 7 چکر لگا لے حجر اسود دے مکمل کر لے 7 چکر ہن چکر لگان تو بعد اسی جانا ہے جناب اینو کی کہندے نے صحیح کرن واسطے مقام ابراہیم دی بیک سائڈ تے 2 رکعت نماز پڑھ لئی نماز پڑھن تو بعد پھر جناب زمزم دے کنویں تے گئے چلے اوتھے جا کے پانی پی لیا اور پانی پی لیا جناب وضو کر لیا طواف لئی وضو ضروری ہے تے صحیح لئی وضو ضروری کوئی نہیں اگر صحیح دے وچ وضو نہ بھی ہوے تے صحیح ہو جاندی ہے لیکن طواف بعد تے وضو دا ہونا ضروری ہے حضرات دی وقار طواف کرن تو بعد صحیح کرن چلے ہاں صحیح دے کنے چکر لگانے پین گے صحیح دے بھی جناب چکر 7 لگانے پین گے ہن پھر تانوں بولنا پے گا جدو صحیح کرنی ہے صفا مروہ دی تے چکر کتوں شروع کرنا ہے صفا تو کتوں شروع کرنا ہے تے مکانا کتے جا کے مکانا کتے جا کے مروہ تے صفا تو شروع کیتا تے مروہ تے جا کے چکر مکا دیتا حالانکہ اگر اصول دے مطابق ویکھیا جائے مروہ تے چکر نہیں بندا مروہ تے ادھا چکر ہوندا ہے کیونکہ بندہ جتھوں شروع کرے واپس اوتھے آوے تے 1 چکر ہوندا ہے ہنے حجر اسود تے اسی طواف کردیاں کی کیتا حجر اسود تو شروع کیتا واپس حجر اسود تے آئے 1 چکر اسی حجر اسود تے ہی قانون اپنایا ہے جتھوں بندہ شروع کرے واپس اوتھے آوے تے چکر ہوندا ہے لیکن جدو اسی صفا مروہ دی صحیح کرن گیا صفا تو مروہ 1 چکر مروہ تو صفا 2 چکر من لے اوتھے پورے چکر نو چکر منیا ہے ایتھے ادھے چکر نو چکر منیا ہے وجہ کی ہے دنیا دا قانون اینو چکر نہیں مندا لیکن کملی والے نے کہہ دیتا ہے میں مان لانگا اللہ دے پیغمبر دی زبان چوں نکل آیا ہے میں تقسیم تسلیم کر لواں گا کیونکہ قانون سارے غلط نے دستور سارے غلط نے آمنہ دا در یتیم ادے نو کہہ پورا میں دا مننا گا نبی پاک دین کہن دینے نبی پاک رات کہن رات میرے پیغمبر حق کہن حق میرے پیغمبر سچ کہن سچ میرے پیغمبر اندھیرا کہن اندھیرا ہے میرے پیغمبر سویرا کہن سویرا ہے جتھے کمری والا بٹھا دے بیٹھ جا جتھوں اٹھا دے اٹھ جا جتھے لگا دے لگ جا جتھوں ٹک دے اوتھوں رک جا تیرا نام امام ہے ساری دنیا دی چھڑ دے کچھ نہیں ہوئے گا جدوں کمری والے دی چھڑ دے گا تیرے تے جج بھی ناراض ہوئے گا تیرے تے عرش دا رب بھی ناراض ہو جائے گا اللہ اکبر اللہ پتہ لگا نبی پاک جو کہہ دینوں مننا ہے عقل مننے پھر بھی مننا ہے عقل نہ مننے پھر بھی کئی بندے کہتے ہیں نا حدیث تو ٹھیک ہے لیکن میرے امام صاحب نہیں مانتے حدیث تو ٹھیک ہے میری عقل نہیں مانتی حدیث تو ٹھیک ہے لیکن سائنس نہیں مانتی وہ کیڑی سائنس ہے وہ کیڑا امام ہے جتھے کملی والا اتھے دوجا کوئی نہیں چکے لیتا اپنی عقل نو کسے پاسے میں نہیں مانتا کملی
کملی والے دے مقابلے دے اندر کسے رو پویں کو جج ہوے پویں کو سائنسدان ہوے پویں کو مفتی ہوے پویں کو علامہ ہوے پویں کو قاری ہوے پویں کو حافظ ہوے پویں کو کبھی نشین ہوے پویں کو پیر ہوے عزت سب دیے قدر سب دیے مقام سب دا ہے احترام سب دا ہے محبت سب نال لیکن گل چلے گی کہ صرف محمد رسول اللہ دی چلے اللہ کو اکبر اللہ میں قربان جاواں کیوں کملی والے دی گل چلے گی اس واسطے کہ دنیا دا ہر بندہ اپنی مرضی نال بولدا ہے تے کملی والا جدوں بولدا ہے اللہ دی مرضی نال بولدا ہے اپنی مرضی نال نہیں بولدا نبی پاک جدوں بولدے نے اللہ دی مرضی نال اللہ والا کہندا ہے جدوں بولیا خدا نبی بولیا جدو بولیا خدا تو نبی بولیا ایک حرف بھی کولو نہیں کدی بولیا جدو بولیا خدا تو نبی بولیا اللہ اپنی مرضی نال نہ بولے جد بھی بولے موتی رولے جد بھی بولے موتی رول بنا وحی دے نہیں سونا کدی بولیا جدو بولیا خدا تو نبی بولیا اللہ اکبر اللہ فرمایا یا الذین آمنوا آمنوا باللہ آمنوا باللہ آمنوا باللہ کے برسولہ دل دعوے نہ کرو ایمان لے کے آؤ میرے نبی تے دلیاں محبت نہ کرو ایمان لے کے آؤ میرے پیغمبر تے بندے بن کے لے جا گل جڑا کملی والے تے ایمان نہیں لے کے آندا وہ جنے مرضی طرح نے لکھی جاوے جنیاں مرضی حمداں لکھی جاوے جنیاں مرضی تعریفاں لکھی جاوے جنیاں مرضی نعتاں لکھی جاوے انہوں کوئی فائدہ نہیں اے کئی بزرگ وچ بیٹھے نے انہاں بزرگاں نوں پوچھ لانا ہندوؤں نے اللہ دے نبی دی شان اندر بڑے بڑے شعر آکھے نے سکھاں نے کملی والے دی عظمت اندر بڑے بڑے شعر پڑھے نے بلکہ میں تانوں تازہ مثال دے دینا وا انڈیا دی ایک عورت ہے وہ جناب شاعرہ عورت شعر لکھ دیے اوندا نام لتا حیا لتا حیا انہیں اسلام دے بارے بڑیاں بڑیاں گلاں لکھیاں انہیں اسلام دی سچائی وچ بڑا بڑا کچھ بیان کیتا انہیں اسلام دی ترجمانی دے اندر بڑے بڑے شعر لکھے نے نبی پاک علیہ السلام دی عظمت دے اندر بھی بڑیاں گلاں لکھیاں نے لیکن میں نہیں کہہ سکتا نہ تواڈے جو کوئی کہہ سکتا ہے انہوں دا اجر ملے گا انہوں دا ثواب ملے گا نا ثواب تا نہیں ملنا کیونکہ وہ دے کول ایمان کوئی نہیں ایمان لے کے آئے گی پھر وہ ہر چیز کا ثواب ملے گا اللہ دے دی وقار پتہ لگا کھوکھلے دعوے کم نہیں آتے کھوکھلیاں گلاں کم نہیں آتیاں گل کم ادوں آئے گی جدوں کملی والے تے ایمان لے کے آندا جائے گا ایمان کینوں کہندے نے میں اپنے بلوں کوشش کر دیتی ہے کہ تانوں سمجھاواں ایمان دا نام ہے اللہ دے نبی دی زبان چوں جو نکل جاوے حق ہے اللہ ایمان دا نام ہے عقل مننے تے پھر بھی حق ہے عقل نہ مننے تے پھر بھی حق ہے ایمان دا نام ہے میں غلط ہو سکنا بصیرت بصارت غلط ہو سکتی ہے لیکن کملی والے دی زبان سے نکلیا جملہ غلط نہیں ہو سکتا ہاتھ بن کے اکاڑے نوان والا مہمان اور تہاڈے کول ایک سوال کرنا چاہتا ہے میری مجلس اندر وہابی بیٹھے ہو میرے واسطے قابل احترام ہو میری مجلس اندر بریلوی بیٹھے ہو میرے واسطے قابل احترام ہو میری مسجد کے اندر دیوبندی بیٹھے ہو میرے واسطے قابل احترام ہو لیکن میں تمہیں ایک گل دسنا چاہنا ایمان دا جڑا معنی میں بیان کیتا ہے میں کوڑوں نہیں کیتا قرآن دے وچوں بیان کر کے تانوں دس دیتا ہے ہن اس معنی دے مطابق آپ ہی کلا بیٹھ کے سوچنا ہے اللہ دے نبی تے انج ایمان کون لے کے آیا ہے ادھر کلا بیٹھ کے سوچ ایسا کیڑا گروہ ہے
ایسی کیڑی جماعت ہے جیڑی اللہ دے نبی تے انج ایمان رکھ دیے کہ اللہ دے نبی دی حدیث جتھے آ جائے وہ کسے دی ماندے ہی نہیں، کسے دی گل سندے ہی نہیں، کسے دے مگر لگدے ہی نہیں۔ وہ کیڑے لوگ نے؟ میں نہیں کہتا کہ وہ میں ہوں، کہ تو غور کرے گا تو تیرا دل کہے گا کہ وہ میں ہوں۔ وہ تیرے دنوں بعد نکلے گی کہ ایک جماعت دی موجود ہے، ایک چند لوگ دے موجود نے کہ جڑے تانے سنتے نے، جڑے لوکاں دے میڑے برداشت کرتے نے، لوکاں دیاں گلاں برداشت کرتے نے۔ کوئی بے پیرا کہندا ہے، کوئی بے مرشدہ کہندا ہے، کوئی کہندا ولیاں نو نہیں مندے، کوئی کہندا جناب علی رضی اللہ عنہ نہیں مندے، کوئی کچھ کہندا ہے، کوئی کچھ کہندا ہے۔ تانے بھی جھولی چ پا لیندے نے، میڑے بھی جھولی چ پا لیندے نے، ہس کے لوکاں دیاں گلاں بھی سن دے نے، لیکن کملی والے دا دامن نہیں چھڑ دے، اللہ دے پیغمبر دی حدیث نہیں چھڑ دے۔ جتھے کملی والے دی حدیث آ جائے اپنا سر تسلیم خم کر دیندے نے۔ سوچ ذرا، توجہ کر ذرا، زمانے تے غور کر ذرا، جدو تو غور کرے گا، توجہ کرے گا، جب ایک جماعت ملے گی وہ جماعت دا عقیدہ ہوئے گا جو کملی والا کہتے ہوئے وہ حق کے اللہ دی قسم اٹھا کے کہنا میں فخر صبحات تے میں اس جماعت وچوں ہاں جس جماعت دا عقیدہ ہے، میں اس جماعت دا خادم ہاں جس جماعت دا نظریہ ہے کہ کملی والا جو کہتے ہوئے حق کے میں ایسا قلم رکھنا پسند نہیں کرتا جرا قلم اتے نبی پاک دی حدیث لکھے، نیچے کسی امام دی گل لکھ کے آکے ہم امام تے تو ہیں لیکن ہمارے لیے امام صاحب کی بات ضروری ہے۔ اللہ کی قسم میں جتا دل نہیں رکھتا جڑا دل نبی پاک دی محبت تو بعد کسی دوسرے دی محبت کا تقاضا کرے۔ رب کعبہ دی قسم میں جتی زبان نہیں رکھتا جڑی زبان کملی والے دی حدیث تو بعد کہے حدیث تو صحیح ہے لیکن میں فلاں کی مانگتا ہوں، میں اپنے اس قلم نو توڑ کے سٹ نہ دیواں کہ میرا قلم مینوں کملی والے دی حدیث تو بعد کچھ اور لکھن تے مجبور کرے۔ میں پاک کے سینے تے ہاتھ دل کٹ کے سٹ نہ دیواں کہ گل مینوں کملی والے تو علاوہ کسی دی محبت تے مجبور کرے۔ میں اپنی زبان نو خودی جو کھچ کے باہر نہ سٹ دیواں کہ میری زبان کملی والے تو علاوہ مینوں کسی دوسرے دا نام لین تے مجبور کرے۔ تو من جانا من لیکن حقیقت ہے میرا قلم بھی با وفا ہے، میرا دل بھی با وفا ہے، میری زبان بھی با وفا ہے۔ اللہ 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 پھر محبت دا ترانہ پڑھ جاواں شارک تو نیڑے اللہ سانو سمجھینا تو کلا، شارک تو نیڑے اللہ سانو سمجھینا تو کلا، شارک تو نیڑے اللہ سانو سمجھینا تو کلا۔ میں گیا بہاڑی دے علاقے دے اندر تقریر واسطے، ایک نکے جے بچے نے پڑھے الفاظ اللہ دی زندگی لمبی کرے، اللہ نو عالم بعمل بنا میں بڑے چنگے لگے، میں تانوں سنا رہا ہوں۔ شارک تو نیڑے اللہ سانو سمجھینا تو کلا، خالق مالک رازق جگدا اس دی شان بلند، خالق مالک رازق جگدا اس دی شان بلند، دنیا دا درائیوں دی مٹھی دے وچ بند، دنیا دا درائیوں دی مٹھی دے وچ بند، اسی ساجدیوں مسجودیں، اسی ساجدیوں مسجودیں، اسی عابدیوں معبودیں، اسی عابدیوں معبودیں، ساڈا اس دن کوئی نہیں واللہ سان سمجھینا تو کلا، شارک تو نیڑے اللہ سان سمجھینا تو کلا۔ ساڈی اللہ نال پریتے توجہ، ساڈی اللہ نال پریتے
ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریتے ساڈی اللہ نال پریتے ساڈا مسلک اہل حدیث ساڈا مسلک اہل حدیث ساڈی انشاء اللہ جیتے ساڈی انشاء اللہ جیتے ساڈا ورد ہے حسبنا اللہ سن سمجھینا تو کل اللہ شارگ تو نیڑے اللہ سن سمجھینا تو کل اللہ اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ اللہ کے دی وقار غور کر دے جانا میں جنہ بابا دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال سنتے چلے جانا فرمایا یا الذین آمنوا آمنوا باللہ آمنوا باللہ آمنوا باللہ ایمان لے آنا ہے اللہ تے ایمان لے آنا ہے اللہ تے رسول تے جو کمبی والا کہہ دے بے حق ہے جو کمبی والا کہہ دے بے سچ ہے اللہ جی وقار میں تانے سننا وا لیکن میں نبی پاک دا دامن نہیں چھڑ دا میں نے سننا وا پر میں کمبی والے دا دامن نہیں چھڑ دا لوکاں میں بڑا کچھ آکھیا ہے لوکاں میرے بڑے نا عجیب عجیب رکھے نے لوکاں بڑے چڑھاں دے نال مینوں پکاریا ہے لیکن مینوں قبول ہے میں سب کچھ قبول کرنا وا لیکن اللہ دے نبی دا دامن نہیں چھڑدا کمبی والے دے نال میرا پکا تے سچا پیار پیا ہویا ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں امام دا تقاضا بھی یہ بندا ہے امام دا تقاضا بھی یہ بندا ہے بس کمبی والے دا نام لے لیا ہے ہن ختم ساری گلاں کمبی والے دا دامن پکڑ لیا ہے ہن مک گئیاں ساری گلاں جناب سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ با صدیق تیری صداقت تو صدقے جاواں با صدیق تیرے امام تو صدقے جاواں میں ایمان ملیا جناب صدیق کولوں میں یقین ملیا جناب صدیق کولوں میں عقیدہ ملیا جناب صدیق کولوں میں صدیق اکبر نے دسیا ہے ایمان دا نام ہے ایمان دا نام ہے جو کملی والا کہہ دے وے اودے تے ڈٹ جاؤ زمانہ مخالف ہوندا تے ہو جائے نا میرے پیغمبر معراج تے تشریف لے گئے اللہ دا قرآن کہندا ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم سبحان الذي اسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير اللہ اکبر نبی پاک معراج تے چلے گئے اللہ دے پیغمبر تشریف لے کے آئے واپسی اللہ اکبر اللہ نبی پاک صبح بیٹھے ابو جہل کولوں دی لنگ پیا کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم کوئی نویں تازی سنانا ہے کوئی نویں تازی فرمایا آئے گی نویں تازی سن لے آگے کی نویں تازی ہے فرمایا جی پچھلی رات گزری ہے نا میں بیت المقدس گیا ہوا جی پچھلی رات گزری ہے نا میں امامت کروائی نبیاں دی جی پچھلی رات گزری ہے نا میں پہلے آسمان تے گیا ہوا جی پچھلی رات گزری ہے نا میں دوجے تیجے چوتھے پنجویں سدمے تے گیا ہوا جی پچھلی رات گزری ہے نا میں سدرۃ المنتہا تے گیا ہوا جی رات گزری ہے نا میں اللہ رب العزت نے کلام کر کے گفتگو کر کے آیا اللہ اکبر اللہ جڑا جب جناب ابو جہل ہے نا حیران ہو گیا پریشان ہو گیا شرشر ہو گیا کہندا اے پچھلی رات دی گل ہے جی پچھلی رات دی گل ہے اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس گل تے پکے رہو گے پر میں پکا رہاں گا اگر میں کسی نوں لے کے آواں دے سامنے بیان کرو گے پر میں کیوں نہیں بالکل بیان کراں گا تسی ایتھے رکو میں وہیں آیا ابو جہل نس پیا جی جناب چاپی لگ گئی 203 نمبر دی بھجیا گیا جناب صدیق اکبر دے دروازے تے دروازہ کھٹکھٹایا تے جناب صدیق باہر آئے دیکھو کی کہتا صدیق ایک گل سننا اللہ ہاں سنا کی گل ہے اگر کوئی بندہ ہی گل کہہ دے وے کہ میں جناب پچھلی رات بیت المقدس
المقدس ویکھ کے آیا پچھلی رات ستے آسمان پھر کے آیا پچھلی رات سدرۃ المنتہا تو ہو کے آیا بھلا دس کا جبریل گل منن چاہندی ہے کہ صدیق نہیں منن اندر آندی حضرت صدیق فرماندے نے گل تے منن اندر نہیں آندی ایتھوں لگ کے بیت المقدس دا سفر بڑا لمبا سفر ہے نا کئیاں دناں بخشیاں دا سفر ہے گل تے منن وچ نہیں آندی ابو جہل دے سینے وچ پھپولے اٹھن لگ پے ابو جہل دے سینے وچ جناب خوشی دے پھول کھڑن لگ پے کام بنن لگا ہے کام بنن لگا ہے حضرت صدیق اکبر نو کہندا ہے اے صدیق جاننا ہے اے گل کنے آکھی گئے پر میں دس ہاں کنے آکھی گئے اخے جڑی گل جڑی میں تینوں دسدا پیا وا اے گل کہن والا تیرا یار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حضرت صدیق نے نظراں چکیاں نظراں چک کے ابو جہل دیاں نظراں چ نظراں پائیاں صدیق نے دو دیاں چار اکھاں کیتیاں رکھ کے کفر دی اکھ تے جا میرا صدیق بولیا ہے اے گل سن ابو جہل اے تو آکھے جھوٹے میں آکھاں جھوٹے کوئی ہور آکھے جھوٹے مشرق دا کوئی بندہ آکھے جھوٹے مغرب دا کوئی آکھے جھوٹے شمال و جنوب دا آکھے جھوٹے لیکن اگر ایک گل آمینہ دا درے یتیم کہتے دے رب کعبہ دی قسم سے تو بڑا سچ کوئی ہو ہی نہیں سکتا اس تو بڑا سچ نہیں ہو سکتا اس تو بڑا سچ نہیں ہو سکتا جب وہ جانا کتنے لگا پھرنا ہے پر امتحان کرتا پھرنا ہے ساڑیاں محبتاں دا ابو جالا امتحان کرتا پھرنا ہے ساڑی یاری دا ابو جالا بیخدا پھرنا ہے ساڑیاں کی یاریاں کیلیاں گوڑیاں نے ابو جالا من ایک گل تے دسنا میں تے اس کو بڑی گل منی پھرنا وا تو ایک دن اللہ دے پیغمبر دی آسمان تے جان دی گل سنا کے میرا امتحان لینا چاہنا ہے میں تے دلی دا منی پھرنا ماں کے آسمان تو کرے کنی بری جبریل روز ہوتا ہے آسمان تو کنی بری رب جبریل نو کھلاندا ہے رب جبریل نو کھلا سکتا ہے رب میرے نبی میں قرات تے کیوں نہیں بلا سکتا اس وقت ابو جالا ناس جا جتھوں آیا ہے ٹر جا چلا جا جتھوں آیا ہے چلا جا کبھی والے دی زبان حق ہے اللہ دے پیغمبر دا فرمان حق ہے وہ لوگوں رب کعبہ دی قسم ہے اہل حدیث جس سٹیج تو اعلان ہوندا پیا ہے دور بڑا خطرناک جاندا پیا ہے لوگ تانوں گمراہ کرنا چاہندے نے کوئی تانوں کیڑا ڈرامہ ویکھ کے گمراہ کرنا چاہندا ہے کوئی تانوں کچھوے دی پوجا تے لگانا چاہندا ہے کوئی تانوں مجھ دی پوجا تے لگانا چاہندا ہے کوئی تانوں ٹاٹیاں دی پوجا تے لگانا چاہندا ہے طرح طرح دے ڈرامے وکھا کے لوگ تہاڈا ایمان تہاڈے کولوں لینا چاہندے نے اللہ دا واسطہ ہی اس دور اندر کر تیرے ماں دی سجدہ کی کرن والا اگر تینوں لبے گا تے اہل حدیث لبے گا میں کدی کسے دے ایمان نال نہیں کھیڈیا میری جماعت دے کسے خطیب نے کدی کسے دے امام تے ڈاکا نہیں ماریا ایتھے لوگ تہاڈیاں عزتاں وی لٹ جاندے نے تسی پھر بھی انہاں دی عزت دے قائل جے لوگ تہاڈیاں دولتاں وی لٹ کے لے جاندے نے تسی پھر بھی انہاں دی عزت دے قائل جے لوگ تہاڈے ایمان نوں لٹ کے لے جاندے نے تسی پھر بھی انہاں دی عزت دے قائل جے ایک اللہ دی زمین تے اہل حدیث ہی نا جڑا ٹھوک کے تانوں دعوت دیندا ہے انہاں عزت دے لٹیریاں کولوں بچ جاؤ انہاں امام دے لٹیریاں کولوں بچ جاؤ مینوں دسنا ہے کتھوں دا کیتا ہے مرد دعوے تے تھپڑ مارے عورت دعوے تے بغل گیر ہو جائے مینوں دسنا ہے کیڑے امام دی نشانی ہے مینوں دسنا ہے کیڑے ولی دی نشانی ہے مینوں دسنا ہے کیڑے پیر دی نشانی ہے مینوں دسنا ہے کیڑے مرشد دی نشانی ہے ڈھول دی تھاپ دی عورتاں نوں نچائے واڑ کھل جان سر تو دوپٹہ لٹ کے پیراں چ رڑ جائے مینوں دسنا ہے کتھوں دا تصوف ہے اے کتھوں دی ولایت ہے اے کتھوں دا عقیدہ ہے اے کتھوں دا ایمان ہے اے کتھوں دی غیرت تے شرم چکی پھردا ہے پیدا کرن والے رب دی قسم ہے جو عقیدہ تینوں اہل حدیث دے گا وہ جگ تے تینوں کوئی اور نہیں دے گا جو مسلک تینوں اہل حدیث دسے گا وہ جگ تے تینوں کوئی اور نہیں دسے گا چھڈ ساریاں گلاں چھڈ سارے رولے انہاں ساریاں نوں چھڈ دے انہاں ساریاں نوں چھڈ دے ایک کملی والے دی تلی تے تلی دھر لے ایک کملی والے دا دامن پھڑ لے ایک کملی والے نوں پیر بنا لے ایک کملی والے نوں مرشد بنا لے ایک کملی والے نوں لیڈر بنا لے رب کعبہ دی قسم ہے کملی والا اگے اگے تو پیچھے پیچھے ہاں تے کوثر تو خدایا سیدھا جنت الفردوس وچ جائے گا
کملی والا اگے اگے تو پیچھے پیچھے ٹردا جا تو پیچھے پیچھے ٹردا جا ایک پیر میں لوگ کہتے ہیں تسی بے پیرے ہو او تہاڈا پیر ہی کوئی نہیں او تاں کنے آکھیا ساڈا پیر کوئی نہیں ساڈا پیر بدر منیر ہے ساڈا پیر بدر منیر اسیوں دے مریداں جدا بلال مرید سسیوں دے مریداں جدا بلال مرید بلال دی مرید ہویا سونے جگاں دے پیر دا بلال دی مرید ہویا سونے جگاں دے پیر دا چھچیا نکلمہ حیات لمحے اخیر دا چھچیا نکلمہ حیات لمحے اخیر دا پل دے کھولیاں پل دے کھولیاں پل دے کھولیاں تے خود نو لٹا لیا سونا پیر اساں مدنی بنا لیا سونا پیر اساں مدنی بنا لیا اساں دن وچ ایک نو وسا لیا سونا پیر اساں مدنی بنا لیا جڑا بھی کمال لکھا بڑائی پیارا ہے اللہ اکبر اللہ تین نام دا میرے پیر دی کرامت سن لے تین نام دا کھانا سونے جابر پکایا ہے تین نام دا کھانا سونے جابر پکایا ہے ہانڈی وچ سونے نے لب جدو پایا ہے ہانڈی وچ سونے نے لب جدو پایا ہے کھانا 1400 ساتھیاں نے کھا لیا سونا پیر اساں مدنی بنا لیا سونا پیر اساں مدنی بنا لیا اساں دل وچ ایک نو وسا لیا سونا پیر اساں مدنی بنا لیا خالق کائنات دا قرآن ہے فرمایا یا رسول ہے امام دارو کھوکھلے دا بھی نہ کرو میرے نبی نال سچا تے پکا پیار تے آقا تے مان لے کے آنا تواڈا کم ہے جنتیاں حوراں دا دلہا بنا دینا رب کائنات دا کم ہے آسان طریقہ سوکھا طریقہ میرے نبی تے ایمان لے کے آ جاؤ ایمان لے کے آ جاؤ ایمان انجدہ ہوئے جنیدہ میں تمہیں دسیا ہے کوڑوں نہیں دسیا قرآن پاک کی روشنی سے بیان کیا احادیث کی روشنی سے بیان کیا یہ ہے وہ ایمان اگر آپ اس طرح اللہ کے پیغمبر پر ایمان لائیں گے آپ ولی ہیں آپ اس طرح اللہ کے پیغمبر پر ایمان لائیں گے آپ دنیا پہ چلتے پھرتے جنتی ہیں اللہ دی بارگاہ کے اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا پنج تن بھی ہمارے ہیں پنج تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں سب آل صحاب نبی اللہ کے پیارے ہیں ابو بکر عمر عثمان ہم کو نہ پیارے ہو آقا نے سوارے ہیں سب آل صحاب نبی اللہ کے پیارے ہیں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد یا اللہ جتنے مسلمان بیمار میں سب کو شفا عطا فرما میرے مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھراں اندر اسپتالاں اندر اندرون ملک بیرون ملک جتنے بیمار میں سب کو شفا عطا فرما یا اللہ مقروضاں دے قرضے دور فرما پریشاناں دیاں پریشانیاں دور فرما دکھی دلاں دے دکھ دور فرما بے اولاداں نوں نیک نرینہ صالح اولاد عطا فرما یا اللہ اس مسجد نو دے خطیب نو امام نو معامنین نو منتظمین نو بانیان نو ساڈے اج دے میزبان نو کھانا پکان والے احباب نو اللہ سب نو برکت عطا فرما میرے مولا کریم رات گئے تک تیرے بندے بیٹھے نہ دا بیٹھنا قبول فرما سننا سنانا قبول فرما دور دراز تو چل کے آنا قبول فرما میرے مولا کریم پوری دنیا جتھے جتھے مسلمان مظلوم نے مظلومہ دی مدد فرما ظالمان و تباہ و برباد فرما وطن عزیز نو دہشت گردی تو محفوظ فرما وطن عزیز دیاں سرحداں تے کھڑے ہون والے فوجی جواناں دے قدماں نو مضبوط فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا رب